جی السلام علیکم سجنو تے مترو، اج تہاڈے نال بڑی اک اہم گل کرنا چاہواں گا۔ اسی جیہڑے بندے آں، بندیاں نوں درست کرن تر پیندے آں۔ تہانوں مثال دیندا ہاں کہ بندیاں نوں جداں دے ہیگے اوداں قبول کرو اپنی زندگی دے وچ، تے تہاڈی زندگی پرسکون ہو جائے گی۔ تہانوں مثال دے کے سمجھانا، اک ہیگی دیسی ککر، اک ہیگی پہاڑی ککر۔ دیسی ککر وی چھاں دیندی ہے، پہاڑی ککر وی چھاں دیندی ہے۔ دیسی ککر دا بالن وی چلھے چ بلدا تے پہاڑی ککر دا بالن وی چلھے چ بلدا۔ مگر دنیا دے وچ اگر لکڑ the value ہے، دیسی ککر دی لکڑ the value ہے، فرنیچر استعمال ہو سکدی، کتے وی استعمال ہو سکدی ہے۔ پہاڑی ککر the value نہیں ہے۔ دیسی ککر دے پتے اور آہ بور حکیماں دی دوائی چ پیندا، تے ویلیو کیہڑی؟ دیسی ککر دی ہے۔ مگر فائدے مند پہاڑی ککر وی ہے۔ اسے طرح ہی دنیا تے تسی دیکھے ہونے آ پھل، پھلاں دی اپنی ویلیو ہے، کنڈیاں the value ہے۔ کنڈے جیہڑے آ، اوہ زمیندار یا تسی لوک اپنے گھراں دے باہر باڑ کردے آ، بوٹیاں دے آلے دوالے لاؤندے آ، تاکہ بوٹیاں نوں جانور نہ پین، بوٹیاں دے اپنا چھوٹے بچے نہ پین۔ اسے طرح ہی اک ہور مثال تہانوں دینا میں۔ امب کئی قسم دے آ، لنگڑا امب آ، انور ٹٹول آ، چونسا چٹا، چونسا کالا، دیسی، دسہری، مگر سب توں بہتا پسندیدہ کیہڑا؟ چٹا چونسا۔ ہیگے امب سارے ہی آ، ہیگے امب سارے ہی آ، مگر پسند کیوں آ؟ زیادہ مٹھا۔ ٹھیک ہے جی۔ اس توں بعد اک مثال تہانوں دواں، کریلے۔ کریلے ہوندے تے کوڑے ہی آ، مگر ویلیو پکا کے اسی کھانے آں، استعمال کردے آں۔ ایداں ہی کوڑے بندیاں نوں سانوں قبول کرنا چاہیدا۔ اسے طرح ہی بوٹے، اج کل the generation they بوٹے، پلکن تے ٹرمینیریا تے پتہ نہیں بے شمار بوٹے آ، مگر جیہڑے اصل بوٹے آ، جس چ نم ہو گئی، جس چ دیسی ککر ہو گئی، جس چ ٹاہلی ہو گئی، ایہناں دی لکڑ وی کم، ایہناں دی چھاں وی کم، ہر شے بہترین۔ تے لیمو ترش وا، کھٹا وا، کھٹاس آ، مگر شکنجوی بنا کے اسی پیندے آں۔ اسے طرح ہی آہ بوٹے لگے آ ساڈے پچھے، دیکھو گے پانڈے دے، آہ پچھے لگے آ کونو دے، آہ لگے بوٹے، ایہہ فینسی بوٹے آ۔ ایہناں دی چمک دمک سب کچھ آ، مگر نہ ایہہ پھل دیندے، نہ ایہہ چھاں دیندے، نہ ایہناں دی لکڑ کسے استعمال چ آندی۔ مگر اسی فیر وی ایہناں نوں اپنی زندگی چ رکھیا۔ کس واسطے؟ ایہہ لوکی کہن، یار کیا بوٹے آ، کیا سوہنے بوٹے آ، چمکیلے بوٹے آ۔ فائدے مند کی آ؟ جامن، امب، ٹاہلی، دیسی ککر، نم، مالٹے دا بوٹا، کھٹیاں دا بوٹا، ایہہ سارے فائدے مند آ۔ اس طرح جنیاں تہانوں میں گلاں دسیاں کہ زندگی دے وچ بے شمار قسم دے انسان آ، کوئی کریلے ورگے ہون گے، کوئی چونسی امب ورگے ہون گے، کوئی دیسی ککر ورگے ہون گے، کوئی پہاڑی ککر ورگے ہون گے، کوئی لیمو ورگے ہون گے، کوئی بھنڈی ورگے ہون گے، یعنی چپ چپ بھنڈی چپ چپ کردی اے، کوئی ٹماٹر ورگے ہون گے، کوئی پیاز ورگے ہون گے، بے شمار۔ اسی قبول کیتا وا، ایداں ہی بندیاں نوں قبول کرو، بندیاں نوں بدلن دی کوشش نہ کرو۔ ہاں، بندیاں نوں اپنے کریکٹر نال بدلو۔ تہاڈے کریکٹر نال دیکھ کے تہاڈے کول بندے متاثر ہون۔ اوہ دیکھن کہ یار وقاص ایہہ کم کر رہیا، مینوں وی کرنا چاہیدا۔ وقاص اچھا کم کر رہیا، مینوں وی کرنا چاہیدا۔ وقاص سچ بول رہیا، وقاص خوش اخلاق آ، وقاص فلاں، وقاص فلاں، مینوں وی کرنا چاہیدا۔ ایہہ کہہ لو کہ ایسی گل آ، الحمدللہ تہانوں دسی آ کہ اگر تسی سوچ دا رخ ایہہ رکھو گے، تہاڈی زندگی سکون ہو جائے گا۔ یا حی یا قیوم۔